بادشاہ تو میرا سردار بھی ہیں، بادشاہ بھی ہیں، میں اولی کا مارے وہ بھی مٹا دیتے ہیں جو تم اپنی اولاد دی محبت دے وچ آ کے آخر میں بھی تو کہیں نہ جایا ہاں، میں معصوم دا ناجائز خون زمین دو تے تو ویٹن کیتے تیار کی گئے، میں اولی کا بھی زمین دو تو مٹا دیتے ہیں، پیجھاتے آخری سہارا پروردگار کائنات دے جہاں مالک الملک، میں کہ میرا مولا ماں پیو بھی دنیا دی لالچ چاہ کے ویچ دیتا، بادشاہ تے سردار ہی اپنی اولاد دے پیچھے میں معصوم دے خون دے بکھے، اے کائنات دا خالق آخر میں بھی تو تیری مخلوق مولا کون سفارشی کھکور بچا سکتے، تلوار میرے سر تے لڑکتی پئیے، الغیب کنے آواز آئیے، نعم المولا و نعم النصیر، تینوں گھبراون دی لوڑ کوئی نہیں، میں سب تو بڑا دوست ہاں تے میں سب تو بہترین مددگار ہاں، مجھے نہ تھی مایوس نہ تھی، لکیر نہ مٹا، الغیب تو آواز لڑکے دے کنج پہنچیے، بچہ مجھے نہ تھی تو کمار کوئی نہیں سکتا، جنا بچے نے مختصر تقریر بادشاہ دے سامنے کی تھی، خدا دی قسم چہرے تے پسینہ آ گئے، ادو چھوڑ دیو ان کو قتل نہ کرو، کوئی ڈر نہیں، میری اولاد دی قسمت شفا لکھی ہے خالق دے دے سی، مگر کہیں دا ناحق خون زمین تے نہ وہا، میں نہیں پسند کرے گا دنیا کی آخری بادشاہ اپنی اولاد دے پیچھے لوگوں دی اولاد کو قتل کریں دے، انج نہ کرو، میرے ملک کی چوتا نہیں، البتہ کہیں غیر ملک دے وچوں تو آپ کو کوئی بال مل پوے تو او گھننا ہو، جتنی قیمت منگے میں دے منی، یہ لڑکا واپس ول گیا، روپیہ 18,000 ہی ماں پیو کو بخش دیتا گیا، قدرت جے کو بچاؤنا چاہے آنکھوں دا وال ہی کوئی نہیں زوال کر سکتا، مسلمانوں ہی بادشاہی اعلان کو سن کے ایشو سوالی روم چٹور کے آج مدینے پہنچائے، دل سوچیں دے جو کہیں غیر ملک جوان کے بال گھنا قیمت مہویں، اتنے پیسے تو میرے کول بھی کوئی نہیں جو میں انہوں کو دے ماں، سنے اس جو مولا علی ونا سخیے بکھیا سوالیاں کو روٹی دے بدلے 40 دی قطار نپ کے چلے دے، اندے دل خیال آیا اج ونیا پنا تیلی دے دروازے تے ونیا تے سوال ہی ہو کراں جو اللہ رسول دے نا تے میں کوئی امام حسن تے حسین دے، بہو غیر ملک چ روم تے عرب ونا فاصلہ مال گھن ویسا بادشاہ کو روی نام گھنسا، اور جناب والا میری زندگی سدھر ویسی، یہ سارا واقعہ امام حسن تے حسین کو سنائے، ادھ علی دے بچیاں گل تا یہ ہے میں تو کو روم گھن کے ویدا پیاں کہ انہی وجہ تو تواڈے بابے دے دروازے تے آ کے سوال کیتا، ہم دل میرا من گیا جی سلطان جو علی سخی ہے سخی، قرآن نے بھی مولا علی دے حق فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، سبحان اللہ، آیات قرآن دیا مولا علی کے حق اتری ہیں، آخو سبحان اللہ، جنہوں نے یہ سارا واقعہ جناب امام حسن حسین سنیا، فرمینن سوالی مطلب روم تو بہت سارا سفارے اردے ونجوں تا کئی مہینے لگ ویسن، کیوں نہ ہو تو اکھ چلوٹ تے کو صرف 1 منٹ چ روم پہنچا دے میں کرامتن اکھ لوٹیس نبوت دا مزار ہا، اکھ کھولیس رام کے بادشاہ دا دربار ہا، اعلان کیتے چٹ بھیجے سے بادشاہ سلامت، محکموں دور دراز دے ملک تو مال گھن آیا تے تساں اپنی بیمار لڑکی دے واسطے جڑا نسخہ بناونے، میں کو اپنی دربار دے وچ انہاں لڑکیاں نال آمد دی اجازت لیتی ونجے، جڑا چٹ پہنچا بادشاہ لگا منڈو بندے کو اس سوالی
مولا علی دے در تو پنن والا نوہ صاحبزادیاں نو لے کے جڑا دربار دے وچ آیا لڑکیاں دی شرافت تے نزاکت کو ڈٹھا بادشاہ پوچھ دے تمہیں بال کہیں دے لکا یا اغوا تو نہیں کر آیا غریباں دے بال تو معلوم نہیں تھی دے جو بھیا آئندہ ماں پیو غریب ہوئے تو نہ بک دے پیچھو بیچ لیتے ہوئے انہیں دیا شکلہ تو معلوم تھی دے کہ یہ اعلیٰ خاندان دے مکین فرار تو نہیں کر آیا بادشاہ دی گل کو سن کے میرے نبی کریم دے نور العین امام حسن تے حسین خاتون جنت دے دل دے چائن فرمائن بادشاہ دنیا دے تخت تے بہ کے غلط گال ہی نہ کر سمی مدینے دے تخت نشین ہیں سا کوئی اغوا کوئی نہیں کر سکتا لکا کوئی نہیں سکتا ایتا بہت بڑی شخصیت کا واسطہ ریتے جن دے نا کو سڑا ماں نہ بلا سکتا نہ غریب ہیں نہ غریباں دے بال ہیں ساڈا گھرانہ تا غریب نواز ہے آخو سبحان اللہ ساڈا گھرانہ تا غریب بال ہے تو اپنا مقصد بیان کر بادشاہ آچا تمہیں پتہ ہونا چاہیے میری لڑکی بیمار ہے تو ان واسطے میں دوائی تے نسخہ پاؤں تو آپ انہیں قتل کرے سا تب سمان رنگ دے وچ فرمائے نے بادشاہ کیوں معصومہ دا خون زمین تے بتے نے قیامت تک زمین سبزے ریوڑ تو رک میں سیاہ تے یہ جا ظلم نہ کر جو قیامت اعلانت مل دی راوی تے کو شفا نہ لوڑے تو ذرا اپنی بیمار لڑکی ساڑے پیش تک کر مسلمانوں عمر تک چھوٹی ہے مگر گلاں بہت وڈیاں ہن بادشاہ سن کے حیران ہویا آدھے بھائی میری لڑکی نو کیا ویک سو تو ڈین بن گئی ہے جڑا انسان بھی سامنے آوے انہوں کھاویں دیے فرمائے نے بادشاہ سنو موت دے ڈراویاں تو نہ ڈرا آکو سبحان اللہ عاشق موت تو نہیں ڈرتے شہید موت تو نہیں ڈرتے کیوں جو شہید مرن دے بعد ہی زندہ ہوں دے یہ قرآن دا فرمان ہے اور یہ جماعت اہل سنت دا عقیدہ ہے اور یہ خورشید دا ایمان ہے جو شہید مرن دے بعد بھی زندہ ہے آقا سبحان اللہ موت دے ڈراوے نہ دے تنی بیمار لڑکی ٹھیک ہو وجے تا ساڈا کیا انعام بادشاہ نے آکھیا منہ منگیا انعام دے سا آدن دنیا دی لالے دی ضرورت نہیں بادشاہ جڑی چیز پڑھاؤں تینوں پڑھنی پوسی تیری بیمار لڑکی سارے ذمے آئی اللہ اکبر مسلمانوں علی دے جایا دیا جنا گلاں نو سنیا سر تو لے کے پیراں تک پیراں تو لے کے سر تک ڈٹھا تصویر پر تنویر ہے توجہ ہے نوح صاحبزادے ہم شکل پیغمبر ہن بادشاہ دا دل من گیا کہ نورانی چہرے والے اگر ہاتھ اٹھا کے دعا چا منگن تا خالے کی نہ دے ہاتھ خالی نہ ولے سی آدھے مہربانی کرو جناب جڑی چیز پڑھاونی ہے میں نو پہلے پڑھاؤ میری بیمار لڑکی کو پیچھے چا چھوڑاؤ فرمائے نے نا اسا سید علی دے جائے ہیں لجپال گھرانا ہے پہلے ساری شان نو ویکھ انجے بعد تیری طبیعت مننے تے اسلام قبول کرے بادشاہ کیا میرا دل تجردہ بیٹھے جو ڈینے کتھیں تو کو تکلیف نہ دے وے فرمائے نے بالکل نہیں تینوں پتہ نہیں اسا محمد دے نواسے جے کو جنگلاں دے شیر ہی سجان دن آقا سبحان اللہ اسا نبی دے نواسے جے دے دروازے دا جبرائیل درزیے تینوں گھبراون دی لوڑ نہیں تو اپنی لڑکی ساری خدمت پیش کر عرض کہندے صحیح ہوتا لوہے دے مکان دے اندر موٹے موٹے سلاخاں تے وڈے وڈے جندرے لگے انہوں دے وچ بند دے ذرا فرمائن سانو اس مکان تے جاون دے لوہے علی دے صاحبزادے قدم بدھے دے ہوئے جڑا دروازے دے اوتے پہنچن اندروں آواز آئیے اے محمد دے اکھی دے نور خدا دا واسطہ
واسطہ ہی وے میں برائے نہ ہاں اندر نہ آواہے کھڑ گئے حکم دیتے نے بادشاہ زنانے پوشاک دا انتظام کر زنانہ پوشاک تے ویلے حاضر تھئیے اندر سٹی نے مائی نے لڑکے کپڑے بدلائیں قدمہ تے ڈٹھیے اللہ اکبر فرمائے نے بتا اور بابے کوئی سلام کر مگر ان دی دربار دے وچ پیو دی خدمت وچ پیش کرن تو پہلے انہوں نے بھرا ہاتھ اٹھا کے آدھا مولا بے اولاد اج سیادی دی کتاری چاہے کھوتن انہیں جہنمی رہ ونجے تو وقت نبی دے آل دے آمن دا فائدہ کیا ہویا اولادات اٹھے تقدیر بدل گئی مقدر سور گیا تخت دا ستارہ مقدر دا ستارہ چمک پیا اللہ تعالی نے لڑکی نو لڑکا بنا دیتا بادشاہ دے قدمہ تے آ کے جھکیا عرض کرنے بابا جی سلام بادشاہ نے پیشانی نو بوسا دیتا تخت لے کے سیدنو اپنے تخت دوتے بلھایا پوچھ دے تسا کون ہو فرمائے رسا مدینے دے وسدے سارے نانے ننائے محمد کریم سبحان اللہ سارے رب دنائے رب العالمین سارے نانے دی شان رحمت للعالمین اچھا تسا محمد کریم دے اکھیں دے نور ہو جی ہاں میرے تو بڑے بخت ہیں جو میرے غریب خانے تے تشریف گھن آئے ہو او وقت میں تو آپ کو شان دے نال مدینے پہنچاواں مسلمانوں شاہی اعزاز دے نال بادشاہ وینال ٹریا غلام ادھیکار ادب نال ہاتھ بدھ ہوئے فوج دا دستہ اگوں فوج دا دستہ پیچھوں فوج دا ایک ایک دستہ دائیں بائیں سجیوں کھبیوں ایشان و شوکت دے نال ہزاراں دی تعداد دے وچ گھوڑیاں دے سوار موجود ہیں اطلاع مدینے پہنچی کہ علی پاک تواڈے نور العین آندے پین جناب مولا علی سنیات دی وادی دے تے آ کے اپنے بچڑیاں دا استقبال کیتا فرمائے نے یہ تس نے کیا چا کیتا ہے کرامت چا دکھائی وے فرمائے نے اسا نان دے دین دوتے بڑی قربانی دے ہونی ہے اج اسا اگر شہید یا قربان تھی وے دے جڑے مقصد واسطے خالق سا کو پیدا کیتے وہ پورا نہ تھی سکدا فرمائے نے بچوں میری سخاوت دی ابتدا رکھ چھوڑیے پہلی سے رکھیے تے تو آکو معصومی دے وچ میں اللہ دے راہ دوتے قربان کر لیتا ہے میری وصیت تھی وے اللہ دے راہ دوتے تو آلی جوانی ہوئے یا بڑھاپا ہوئے جہوی دور ہوئے جنوی وقت آوے اپنی جان قربان کران تو دیر نہ پہ کرائے عجیب ہو حسین شانہ والا حسین محمد دا نور العین قربان جمع حسین دے شان تو مسلمانوں اندازہ لاؤ ساری دنیا میرے نبی دے نا کو چم دیے میرا محمد حسین کو بیٹھا چم دے سبحان اللہ ساری کائنات دے شاکان رسول تے محبان نبی دے اکھی جھکویں دین گردن جھکویں دین جنا محمد دا نام دے مگر خدا دی قسم اے او حسین جو نبی کریم دے کندھیاں دا سوار ہے راکے دے دوش مصطفیٰ لشکر یزیدی دے سامنے کھڑ کے اپنا تعارف کریں دو ہے فرمیدن تو آپ کو پتہ نہیں میں کون ہوں میں راکے دوش نبی دا ہاں فرمائنے سالمو جیے مرضی آوے ظلم کرو میں تو کو رعایت نہیں منگتا میں یہ نہیں مانتا کہ میں تے ظلم نہ کرو جی میں تو کو مرضی آوے وہ ظلم کرو مگر ایک گال سن لو میں راکے دوش نبی دا ہاں میں بچڑا شیر علی دا ہاں آکو سبحان اللہ میں راکے دوش نبی دا ہاں میں بچڑا شیر علی دا ہاں کیوں بھئی ہے یا نہیں اندے وچ کوئی شک ہے حسین دے خاندان یا نسب دے وچ کوئی شک کر سکدے نانا محمد مصطفیٰ نانا امام الانبیاء بابا سید الاولیاء حسین شہید کربلا حسن مجتبی اما فاطمہ الزہرا اگوں پیچھوں لو فرمین تو پتہ نہیں میں کون ہوں میں حق دا پاک سپاہی ہاں آکو سبحان اللہ حسین پاک فرمیدن میں حق دا پاک سپاہی ہاں
دیندہ اکبر اصغر ماہی ہاں توجہ ہے اور کچھ نہیں چاہتا میں نبی دے نانے دے دین دو تو بچڑے قربان کرنا ہے کوئی مملکت دا سپاہی کوئی تھانے دا سپاہی کوئی حوالات دا سپاہی کوئی ملک دا سپاہی کوئی بارڈر دا سپاہی کوئی فوج دا سپاہی مگر حسین فرمے دے میں حق دا پاک سپاہی ہاں آخو سبحان اللہ کیا فرمے دے میں حق دا پاک سپاہی ہاں دیندہ اکبر اصغر ماہی ہاں اور کوئی تمنا کوئی نہیں صرف چاہتا ہے کہ نانے مصطفیٰ دا دین بچ پوے اللہ تعالی حسین دی شان پہچان دی توفیق عطا فرما اج وہ شانے والا حسین ہے جو محمد دا مدینہ پیا چھوڑے نے جب یزید نو پتہ لگیا کہ حسین میری بیعت نہیں کرے گا وہ سوچا کہ میرا تخت حکومت نہیں بچتی جو حسین میری بیعت نہ کرے انہیں مدینے کریم کو چھوڑن دا مدینے پاک کو چھوڑن دا فیصلہ کیتا گھر دے وچ آئیں یا نہ گاز فاصلے دے تے امام دا گھر ہے ہن بھی گنبد نما مکان ہے روضہ رسول دے بالکل نال گنبد نما مکان ہے سعودیہ حکومت نے اندے وچ لائبریری بنائی ہوئی ہے وہ مکان دا نام ہے بیت حسن ایہو مکان تے ایہو گھر مولا علی دا آکھو سبحان اللہ امام آئے پاک ہمشیرہ میں ادب دی وجہ تو جڑی بیوی دا نام نہیں لاونا چاہتا مصلی عبادت دوتے قرآن دی تلاوت بیٹھا کریں گے حسین بھی آ کے بھیڑ دے نال مصلی تے بیٹھ گئے بیوی نے ادب نال عرض کیتا حضور مہربانی کرو سامنے تخت یا کرسی تے تشریف رکھو فرمایا ہمشیرہ من حسین پاک دے تخت دے باہر دے ٹائم گزر گئے ہن خاک نشینی دا ویلا آ گیا ہے آقا کیوں کوئی ہو جی مجبوری ہے جو اج زمین تے بہ گئے ہو فرمایا ہاں میں ایک مشورہ کرنا آیا صلاح کرنا آیا کیونکہ تم بھی بنت علی ہے مشورہ دیو کیا خیال ہے تہاڈا میں یزید دی بیعت کرنا چاہتا تہاڈا کیا خیال ہے فرمائے نے جڑے ہاتھ محمد کریم دے زلفاں کو محال بنے دے ہن میرا مشورہ تے ہے اے پاک حسین وہ ہاتھ کپی سکدن وہ ہاتھ گھوڑیاں دے قدم تلے آ سکدن مگر فاسق تے فاجر تے زانی تے پلید دی بیعت نہیں کر سکتے اور میں نے بہن تیرا مشورہ میری صلاح دے نال پیا مل دے بات ہوں تیاری نہ چاہ کروں بی بی فرمایا میں حاضر ہاں امام نے حکم دیتا این العباس این الاخی العباس اے میرے پیارے بھائی حضرت عباس کتھا ہو عرض کرنے لبیک یا امیر المومنین میں حاضر ہوں فرمائے نے ذرا کربلا دے مسافران دی فرست تیار کر امام زین العابدین نے کلم اونچایا کاغذ نو پکڑیا لکھ دیں بسم اللہ الرحمن الرحیم نصر من اللہ و فتح قریب امام نے فرمایا پیارا بھائی عباس یہ عبارت مٹا دے انجھے تلے لکھ قالوا انا للہ و انا الیہ راجعون میں کربلا دے میدان فتح نو سودی کارو نہیں پیا ویندا میں جنگ جیتن واسطے نہیں پیا ویندا میں تا سر کٹوا کے وپار دے وچوں منافع گھنے امام نے پہلے اپنا نام درج کیتا حضرت حسین ابن علی ابن ابی طالب مسافر کربلا آخو سبحان اللہ دوسرے نمبر تے جناب امام زین العابدین دا نام تیسرے نمبر تے حضرت عباس علم بردار دا نام مسلمانوں کربلا دے مسافران دی فرست پہ بن دیئے جناب جوانہ دی شہدان دی فرست تیار ہو گئی امام نے فرمایا ان پردے داران دی فرست بنا پہلے نمبر تے میرے پیر کے نام دے سامنے بنت علی
اون و محمد اکو سبحان اللہ. ابو حضرت عباس نے لکھا اپنی سابقہ دستور کے مطابق لکھا مسافرہ کربلا ان بریکٹ. سید نے فرمایا مسافرہ کربلا نہ لکھ، ای بی بی دے نام دے اگوں لکھ مسافرہ شام. سین عرض کریں گے مولا آپ تو مسافر ہو کربلا ہو تے میرے خانے دے اگوں لکھا ہے مسافرہ شام، کیا میں شام تے کلی ویسا؟ سید فرمایا بہن تینوں گھبراون دی لوڑ کوئی نہیں، اگر میں حسین تیرے نال نہ ہو سکتا میرا سر تا تینوں شام تے قرآن سنے دا ویسی. فرست بندی پئیے 11 سال دی پاک معصومہ دا نام امام نے کٹوا دیتا. آکھو سبحان اللہ. فرمایا اے معصومہ میری دختر نیک اختر نہیں جا سکتی، باقی 6 مہینے دے شیر خار بچہ دا نام ہی لکھا گیا. جدہ بی بی نو پتہ لگا کہ ابے نے لسٹ دے وچوں فرشت دے وچوں میرا نام کٹوا دیتا ہے، علی اکبر دے کول آ کے عرض کرن دی میں تیرے حصے دی بہن ابے نو سفارش کر مینوں بھی نال تلائی ونج. مگر امام دا حکم ہا جدہ سنے نہیں کہ ابا فرمیندے تک میں تہوں پہ ٹکے نہ جو تم نانے دے روزے تے بیوی بلیندی رہے. بی بی خوش ہو گئی. اثر دا ٹائم آ امام دا قافلہ مدینے پاک جو روانہ ہویا. مسلمانوں اللہ دی قسم جتنا کتاباں اٹھا کے دیکھو تمام مورخین تمام راویان لکھ دیں کہ بی بی دروازے تو باہر نہ آئی. عمر تا 11 سال دی ہے مگر ارادے یہ جائے پختیان عام لڑکی تے بچی تنائی آخر وہ بھی تا حسین دی تھی ہے. اکھو سبحان اللہ. کتنا صبر ہے. بابے دا حکم تھیا کہ تو گھر دے وچ رانے اور نانے پاک دے روزے تے دیوے بالنے. سیدہ دی دروازے دے شگاف دے وچوں بیٹھے اپنے بابے دے کافر نو پئی وے دیے. کافر روانہ ہویا تھوڑا جہا سفر کی تو نے جو انہوں مغرب دی اذان آ گئی. مغرب دی اذان امام دے کنے پہنچی. فرمایا عباس خیمے لا دیو اذان آ گئی ہے، رات اتنی تے گزرے دے ہیں. چلو بیا نا محمد کریم دے مدینے دے سائے دے ویتا اج میں حسین شیخی رات گزاری بنجا. سبحان اللہ. خیمے لگ گئے. سید اور سیدادیاں بیبیاں خیمیاں دے وچ قرآن دی تلاوت مدینے تو لے کے کربلا دے آنجا تک امام کو 120 راتی لگیاں. توجہ فرماؤ یہ 120 راتی دے اندر مسلمانوں ہر رات 72 ختم قرآن دا تھیندا. ختم قرآن دا 72 کاری ہا. امام حکم لیتا ایک ایک کاری دے ذمہ ہے جو ایک ایک ختم پڑھ. معصومہ تو لے کے جوانہ تک امام دے حکم دی تعمیل کریں جہاں ایک ایک ختم روز قرآن دا تھیندا ہا. جدہ 11 دی رات ہے جے کو شام غریبہ فرندن اللہ دی قسم توڑے جو ہی رات کاریں دی تعداد گھٹ گئی ہے. توڑے جو آجی کافرے دا سردار آج امام حسین دی بجائے جناب زین العابدین ہیں. مگر ایدہ بھی آج اوہ آڈر تھیا جو خیمیہ دے وچ رہن والیاں پردے دار بیبیاں تے بچے تے جڑیاں نوکرانیاں تے نوکر بچ گئے ہو. میں حسین دا بچڑا امام ہو کے آڈر کر دینا جی میرے بابے تے زمانے دے وچ مدینے دی روانگی تو کربلا تک روز 72 ختم تھیندا ہا. ہن وی روز 72 ختم تھی وے. کہیں پردے دار بی بی عرض کیتا اے امام زین العابدین ہن تک کاری تھوڑے رہ گئے اگے تو 72 کاری ہاں روز ہی ختم کریں گے ہم. ہن 72 ختم کیویں تھی سی؟ فرمایا تسا پورا کرو کوشش کرو منظر پڑھن دی جتنی ختم کر سکتے ہو کرو. 72 چو جتنے کھڑ دو سن میرے ذمہ چلوا ہے. میں علی دا پوتر ہاں میرا ڈاڈا علی یو ہاں جڑا ایک رکعت وچ پیر پاوے ہاں دوجے دے مہینے تے قرآن دا 30 سپارہ دا ختم ہوندا. مسلمانوں آج مدینے پاک تو روانگی دی پہلی رات قرآن شریف دا 72 ختم ہویا. ادھرات ڈھل چکی ہے.
پورے مدینے شریف والے مزے دی نیندر پے کرن خواب گراں دے وچ حالیاں نے مدینہ کروٹ پے بدلے نن ٹھنڈی ٹھنڈی ہوا پہ چل دی ہے سارے مدینے والے مزے دی نیندر پے کرن مگر 11 سال دی عمر دی میرے پیر دی معصومہ کلی گھر دے وچ یقین فرماؤ جو سجنا تے دوستاں تو بغیر گھر بھی چنگے نہیں لگدے پاک بطول بی بی دی پاک دھی کو نیندر نہیں پئی آندی بی بی نے سوچا ہوں تا رات دا ٹائم ہے سارے مدینے دے لوگ مزے نال ستے پہن ای ویلے جاگ دا تا کوئی نہیں پیا صرف قدرت جاگ رہی ہے کیوں نہ ہوئے کہ میں 6 کی رات تا بابے دے خیمے دے وچ گزار آواں مسلمانوں آدھی رات دا ٹائم ہے بی بی اپنے بابے دے قدماں دے تے قدم رکھ دی ہوئی دروازے دے تے پہنچیے خیمے دے باہروں کھڑیے امام نماز پہ پڑھن علی اکبر روندے پہن اپنی زوجہ پاک کو امام حسین سر کے فرمیندے اصغر نو چپ کرا نہ اجازت ملی پاک بی بی خیمے دا لڑچا کے دروازے دے اندر آئی آدھی بابا جان سلام ہوئے تساں تا ہن یاد پہ فرمیندے ہاوے میں تا کیڑے ویلے دی انتظار وچ کھڑی ہم بابا اجازت دے وے تے میں اندر آواں سید نے فرمایا اپنے بھائی نے چپ کرا بی بی نے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے اصغر نو چایا بال آواز کو پہچان میں دن ہتھاں کو پہچان میں دن بھیڑ دا چاونا ہا اصغر چپ کر گیا اپنا سبحان اللہ کچھ دیر بی بی اپنے بابے دے خیمے تے رہیے تہجد دی نماز دا جو ٹائم تھیما لگے امام بچڑی دے کول آئیں پیشانی کو چم کیا دن بیٹی ون اپنے گھر لگی ون صبح صادق تھیما نہ لیے مدینے دے لوگ جاگ پوسن کتنے یہ نہ ہوئے جو حسین دیا دھیاں کو لوگ رستیاں تے ٹوڑدا پھردا نہ دیکھیں رستیاں تے سڑکاں تے آندا ویندا نہ دیکھیں چادر تطہیر دے پردے دوتے ہاتھ نہ پیا آوے بی بی خوش تھی کہ بابے دے خیمے کو چھڑے دیے رو کیا دیے بابا میں مجاور رسول ہاں فرمایا ہاں پتر تو مجاور رسول ہے قربان جاواں اے پاک بی بی گھر دے وچ آواں تو بجائے نانے دے روضے تے ون تے دیوا بلے دیے دیوا بال کے دروازے بند کر دیتے نس دوجا دروازہ سارے دروازے بند کر دیتے نس جن ویلے اذان دا ٹائم قریب تھے حسین پاک اپنے تمام رفیقان سفر دے نال فرمیندن اج میں نانے دے روضے دوتے 6 کی نماز پڑھی آواں اے جو ہن روضہ پاک دوتے وچھے نے دروازہ بند دے دوجے دروازے تے گئے او دروازہ ہی بند تیسرے دروازے تے گئے او دروازہ ہی بند سارے دے سارے دروازے بند ہیں حضرت عباس کو فرمیدن تو بڑا جوشیلا جوان ہے ای کو آنکھو مہربانی کر دروازے بند کرنا لا دروازہ کھول چا میں حسین ہاں رسول دا نواسا ہاں نانے دے روضے تے 6 کی سلام پڑھانا آیا حضرت عباس نے آ کے دکل باب کیتا زوردار آواز فرمیدن کون ہے دروازے بند کرنے والا دروازہ کھول تینوں پتہ نہیں جو میں عباس ہاں نہ آیا اندرو پاک معصومہ دی آواز ہے چچا ناراض نہ ہونا تسا عباس ہو تو میں بھی مجاور رسول ہاں حضرت جناب امام عباس پیچھے ہو گئے فرمیدن پاک حسین یہ تو جناب بھی اپنی دختر نے ایک اختر ہے سید دروازے تے آ کے فرمیدن دروازہ کھول بیٹی میں تیرا ضعیف باپ حسین ہاں بی بی نے دروازہ کھولا دوے پیو تے دھی نانے پاک دے روضے تے رل کے گئے الوداعی سلام پڑھنے سید نے بی بی دی باں پکڑ کے اپنے نانے دے سپرد کی تھی فرمایا نانا امان میری حوالے تو دے تہاڈا حکم سارے میرے مدینے وچ بے شک چلے جاؤ معصوماں نو چھوڑ جاؤ کیوں جو بی بی میرے روضے تے دیوے بلیندی رہے مسلمانوں یقین فرماؤ یار ہی رات تک 120 راتی گزرے ہر رات بی بی دیوے بلیندی رہی جنا شام غریباں دی رات آئی بی بی دروازے تے آئی دیوا بالن نانے دے روضے تے چراغ جگایا اتفاقاً ہوا دا جھونکا آیا کہ چراغ بجھ گیا دوجی دفعہ بی بی نے دیوا بالیا وہ بھی بجھ گیا تیجی دفعہ دیوا بالیا وہ بھی بجھ گیا جنہاں چوتھی دفعہ دیوا بالن پہن پاک نبی دروازہ کمب گیا آواز آئی میری دھی دیوے نہ بال میرے تبل جو ہے چراغ کربلا دے وچ بجھ گئے
تیرے ویر رتوں کے شادیاں دے سیرے بن گئے. علی اکبر دیاں تانگاں سٹ دے, اپنے باپ دے آون دیاں تانگاں سٹ دے, صبر دے نال گزارے کریں کیوں جو تو دی بطول دی دھی ہے. پاک نبی دے روزے دی وچوں آواز نہیں بچی, خیال کریں تیرے رومن دی آواز حویلی تو بہر نہ ونجے. میں نانا تینو سبق دے دینا, اتنی شہادت دی غمگین خبر سن کے اے میری پاک دی تے صبر کرنا, ماتم بھی نہیں کرنا, سروے سوایاں بھی نہیں پاونیاں, جلوس بھی نہیں نکالنی, تے بس سوچتے جتنے دیوے بال نیان بال بھی دنی. پاک رسول دے روزے وچوں آواز آئیے, نہ بال تو بچڑا دیوے میرے بجھ گئے چراغ رتوں کے, ویر تیرے وچ کر بھی بلا دے, شہادت پا گئے کلہوں کے, پیو تیرے دی